مسیتے گل سنائی بابے ہوراں تے سماں بنھ دتا۔ اوہدی ذات پاک جاندی اے جو کجھ ہے، عیباں تے پردے پائے سو۔ کہندے نیں چور نے چوری کیتی، گھر والے مگر لگ گئے۔ مسیت تھوڑی دور سی، 4 کو فٹ کندھ سی، کندھ ٹپ کے اوہ اندر گیا، گنڈھری سٹی تے اوہنے نھیرے دے وچ تے ایں کر کے کھلو گیا۔ پچھے لگے سن دو بھرا، اک دوجے نوں کہندا، "پھڑ اوئے ایہہ ای۔" دوسرے نے کہیا، "ایہناں نوں نہ چھیڑ، ایہہ اللہ دے نیک بندے نیں، تہجد پئے پڑھدے نیں، اوہ کدھرے اگے چلا گیا، چل اوہدے پچھے چلیے۔" کہندے نیں بندہ بے ذوق نہ ہووے، بے عمل بھاویں ہووے، پر بے حیا نہ ہووے۔ چور بڑا باذوق سی۔ جدوں اوہنے ویکھیا نا، تے مودھرے منہ سجدے چ ڈگ پیا تے کہندا، "او تیری ذات پاک توں میں قربان جاواں، تیرے سامنے بغیر وضو کیتیاں جھوٹے منہ نال کھلو جائیے، توں تاں وی بچا لینا ایں۔ تے جے کوئی سچی مچی کھلو جاوے تے فیر؟ ہماری بے وفائی پر بھی ہم سے پیار کرتے ہو۔" او یار، سارا ہی دن اوہدی مخالفت کرنی، دن چڑھنا تے اوہدی نافرمانی شروع کرنی، تے رات فیر اوہدے ہی دسترخوان تے بہہ کے پیزے کھانے، پراٹھے کھانے، تے ساری دنیا دیاں نعمتاں چگنیاں۔ ہماری بے وفائی پر بھی ہم سے پیار کرتے ہو، خداوندا اگر ہم باوفا ہوتے تو کیا ہوتا؟ ہائے، دنیا بہروپیاں دے پچھے پاگل ہو گئی اے، تے جو کوئی روپ والا ہووے تے فیر؟